تو میں اگلے مہمان کو دعوت دیتا ہوں. جامعہ سلفیہ سے یہ بھائی نوجوان آیا ہے, کہہ رہا تھا صرف 5 منٹ دے دیں, تو انشاءاللہ 5 منٹ ان کو دیں گے. قاری محمد عثمان صاحب آتے ہیں, مختصر آپ کے ساتھ کلام کرتے ہیں. بسم اللہ الرحمن الرحیم. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین. ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے, نال مل کے محبت نال بولنا ہے. ذرا وقت بڑا مختصر ہے, جنہ تسی میرے نال چلو گے انہی جلدی انشاءاللہ گل مکانی ہے. او ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے, نہیں یقین تو سنیا جے. ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے, پئیاں دس دیاں 5 اذاناں نے, تے گواہیاں دیتیاں یارو گواہیاں دیتیاں زمین آسماناں نے. ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے, سونا مکہ شہر نرالائے مدینہ برکتاں والا ہے. اللہ دی عزت دی قسم یو کیوں نہ برکتاں والا ہوئے. اور جتھے ٹردا رہیا کونین دوالی ہے. مختصر حمد و ثنا تو بعد ہر قسم دی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جڑا ساری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش ہے, جڑا علا کل شیء قدیر فعال لما یرید, اس رب رحمان واسطے. اس تو بعد انگنت درود و سلام محبوب اعظم والی بطحا سیرت النبی صلی اللہ علیہ وسلم. میں شکر گزار محترم جناب قاری منیر صاحب, دعا کرو جنہ نے اج دی اس مجلس نو اس دی محفل نو سجایا, اللہ تعالی سب دی عمر اندر برکت عطا فرمائے. وقت بڑا مختصر ہے, تسی سنیا ہوئے گا ہر بندہ کہہ دیندہ ہے کہ اہل الحدیث نبی پاک دی شان نو نہیں سناندے, نبی پاک دی شان نو نہیں مندے. آؤ آج قرآن پاک اندر انشاءاللہ نبی پاک دی شان بیان کرانگے. ذرا مختصر وقت اندر اکھاں میرے بال چون کے رکھنیاں نے. خالق کائنات دا قرآن بولے ادھر آئے, اللہ پاک دے قرآن دا چوتھا سپارہ ہے, سورت دا نام علی عمران آیت نمبر 164. اللہ تعالیٰ فرما رہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم. کائنات دا مالک کہہ رہا وے میں مومنہ تے احسان کر چھڑیا ہے. ربا سونیا سی تیرے دربار چ عرض کرنا چاہ رہے ہیں, گل ذرا سمجھیا جے پروانے ہو قرآن دے ہو. اللہ پاک کہہ رہے میں مومنہ تے احسان کر چھڑیا ہے. ربا سونیا تو زمین بنائی احسان نہیں جتلایا. اللہ بغیر سکونہ تو آسمانہ نو کھڑا کر چھڑی آئی, احسان نہیں جتلایا. اللہ سونیا دیکھن واسطے نور عطا کیتا ہی لیکن احسان نہیں جتلایا. اللہ سونیا سوچن واسطے دماغ عطا کیتا ہی لیکن احسان نہیں جتلایا. اللہ سونیا دھڑکن واسطے دل عطا کیتا ہی, میرے مالک احسان نہیں جتلایا. اللہ سونیا پکڑن واسطے ہاتھ عطا کیتا ہی, احسان نہیں جتلایا. ربا سونیا چلن واسطے پیر عطا کیتا ہی لیکن احسان نہیں جتلایا. وہ گل سنیا جے میں تیرے دل و دماغ دیاں تختیاں تے فقیر ایک نقطہ لکھنا چاہ رہا وا. اللہ نے سانو بے حسن بھی عطا کیتا, جمال دیتا ہے, لیکن میرے مالک نے یارو احسان نہیں جتلایا. اللہ سونیو گل کی ہے, وجہ کی ہے, سبب کی. اللہ کہہ رہا وا میرا قرآن دا پڑھنا. فرمایا اذ بعث فیہم رسولا من انفسہم. فرمایا میں شہنشاہ میں اتنیاں نعمتاں کیتیاں میں احسان نہیں جتلایا. اذ بعث فیہم میں توڑے اندروں توڑیاں جانا دے اترو اپنا محبوب یار بھیج کے توڑے اوپر سب نالوں بڑا احسان کر چھڑے آئے.
اللہ پاک نے سامنے اللہ پاک نے اپنے محبوب نو بھیجیا ہے نا، اے میرے محبوب دی شانی میں مننا وا، پیراں نو مننا، ولیاں نو بھی مننا، میں اس پیر نو نہیں مندا جڑا مینوں محبوب تو دور کر چھڈے، میں اس ولی نو نہیں مندا جڑا مینوں کملی والے تو دور کر چھڈے نا۔ تے تاں تے فقیر صدا دینا چاہ رہا وا، او جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، میرے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ ذرا محبت نال بولیا جی ذرا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، میرے محمد ساڈے نبی دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ او پھرن جگ تے جویں برساتی ڈڈیاں، دعوے ہزاراں تے پگان ولیاں، اللہ دی عزت دی قسم دے یارو، پر روڑاں نو کلمہ، پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، میرے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ آکھا میرے وال چکی نا، شہادت دی انگلی کھڑی کر کے، شہادت دی انگلی کھڑی کر کے، میرے پیر وانگو چند دو ٹکڑے دکھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ تے گل مکائی نظر توجہ رکھی اجے، پہلی گل ہو گئی اللہ پاک نے شان ادو جتلایا جدو اپنے محبوب نو بھیجیا نا، گل سنی اجے پروانیوں قرآن دیو، اللہ پاک کہہ رہے ہیں محبوب جی جتھے ساڈا ذکر ہوئے گا اتھے توڑا بھی ذکر ہوئے گا۔ نہیں یقین تے قرآن سنیا جے، فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، فرمایا محبوب جی جتھے ساڈی گل ہوئے گی اتھے توڑی بھی گل ہوئے گی، جتھے ساڈا ذکر ہوئے گا اتھے توڑا بھی ذکر ہوئے گا، جتھے ساڈا نام لیا جائے گا اتھے توڑا بھی نام لیا جائے گا۔ اگر یارو یقین نہیں آندا جی آؤ قرآن پاک دے انداز نو دیکھیا نا، قرآن دے اندر میرے مصطفیٰ دا بھی نام، قرآن دے اندر میرے خدا دا بھی نام، تورات دے اندر خدا دا بھی نام، تورات دے اندر مصطفیٰ دا بھی نام، انجیل دے اندر خدا دا بھی نام، انجیل دے اندر مصطفیٰ دا بھی نام، کلمے دے اندر خدا دا بھی تذکرہ، کلمے دے اندر مصطفیٰ دا بھی ذکر، خطبے دے اندر خدا دا بھی ذکر ہے، کل خطبے دے اندر میرے مصطفیٰ دا بھی ذکر ہے۔ اللہ پاک دا قرآن بولیا ہے، میرے محبوب دے چہرے دی گل آئی تے قرآن بولیا وَالضُّحَىٰ، پھر میرے پیغمبر دیاں زلفاں دی گل آئی، قرآن بولیا وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ، میرے محبوب دے سینے دی گل آئی، قرآن بولیا لَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ، میرے محبوب دی یتیمی دی گل آئی، قرآن بولیا أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ، میرے محبوب علیہ السلام دے معراج دی گل آئی نا، 15واں سپارہ پہلی آیت ہے، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام، میرے محبوب دے ہتھاں دی گل آئی نا، قرآن بولیا وما رمیت اذ رمیت، میرے محبوب دے اکھاں دی گل آئی، قرآن بولیا الم نجعل لہ عینین، میرے محبوب دی کملی دی گل آئی، قرآن بولیا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا، میرے محبوب دی چادر دی گل آئی تے قرآن بولیا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر، میرے نبی دی ختم نبوت دی گل آئی، اللہ دی قسم ہے کوئی اج دا پیر لیا کر کے وکھانا، کوئی اج دا مینوں مشیر لیا کر کے وکھانا، کعبہ دے رب دی قسم دے، زمین بعد اندر ہے، آسمان بعد اندر ہے، دنیا دے اندر جتنے بھی لوگ نے سارے بعد اندر نے، اگر رب تو بعد کوئی
اس کائنات اندر اعلی ہستی ہو سکتی میرا امام جناب محمد رسول اللہ ہے۔ تے گل سنیا جی یارو جدو ختم نبوت دی گل آئی نا قرآن بولی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ تے میں آخر تے صدا دے جاوانا ہر بندہ بلاندا ہے اپنے پیر وال، میرا پیر تھی ہوئے جڑا دنیا دے بھی اسی اون دے لڑ لگ جاواں گے رب دنیا چ میری سوا نہیں کرے گا تے کل قیامت والے دن بھی اللہ دی عزت دی قسم میری سوا نہیں ہوواں گے انشاءاللہ۔ سن فقیر دی زبانوں گل مک گئی، محمد نو چھڈیا گزارا نہیں ہونا یارو گل پلے بن کے لے جاؤ۔ قاری منیر صاحب دی محفل اندر آن والو ایک گل پلے بن کے لے جانا، او محمد نو چھڈیا گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا اوتھے سگارا نہیں ہونا۔ یہ پیران دی تیام گل ہے، اوتھے نبی ڈول جان گے، او جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولن، یوسف تے یونس لکن سارے اولے، ہر نبی اوتھے ایہو بول بولے، بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا ہے۔ تے آخری گل مک گئی نا تے دربار جنت دا میرا پیر ہوئے، دربار جنت دا کنڈا نلانا جب تک محمدی اشارہ نہیں ہونا، محمد نو چھڈیا گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا اوتھے سگارا نہیں ہونا۔ فقیران آئے صدا کر چلے، صدا تم خوش رہو ہم دعا کر چلے، وآخر الحمدللہ رب العالمین۔ جزاک اللہ خیر و احسن الجزا فی الدنیا والآخرہ۔ میں اللہ سے دعا کرتا ہوں اللہ اس نوجوان کی عمر کے اندر علم کے اندر اور برکتیں عطا فرمائے۔ یقیناً بہت زیادہ سفر کر کے آئے اور کہہ رہے تھے کہ صاحب صرف 5 منٹ، ہاں جی تے الحمدللہ میں کہنا تو ہی سنا کے تڑا ایمان تازہ کر دیتا ہے۔ ہویا تازہ کہ نہیں ہویا میرا بھائی؟ ہاتھ کھڑا کرو جدا جدا تازہ ہویا ایمان۔ اللہ سونیا جنہیں فقیر آئے نہیں اللہ سارے اپنے گھر بیت اللہ دیاں حاضریاں نصیب اور قبولیت دا وقت ہے۔ ماشاءاللہ 5 بچیاں نے قرآن پاک مکمل کیتا ہے الحمدللہ، اور 6ویں بچی نے ترجمہ القرآن پاک مکمل کیتا ہے۔ اس واسطے بزم سجائی گئی سی تے کچھ بچیاں نے ناظرہ قرآن پاک بھی مکمل کیتا ہے۔ والدین بیٹھے مبارکباد میں سارے والدین دینا۔ اللہ رب العزت سے دعا وا اللہ سونیا اس ادارے نو قیامت دی دیوارہ تک قائم دائم آباد رکھی میرے اللہ۔ اللہ فقیر آندے رون، اللہ تیرے نبی پاک دی شان سناندے رون۔